کچھ لوگ آدم چار حق یار ایک اللہ سنتے نہ دونا تقریرہ دے اندر چار حق یار ایک گل بھی صحیح نہیں جنہاں نے پیارے نبی دا کلمہ پڑھ لیا ہے سونے نبی دا دیدار کر لیا ہے انہاں تے جہنم دی اگ نو رب نے حرام کر چھڑیا ہے تے چار جو حق تے ہیں تے بقایا کتھے گئے انج کیا کر سب نبی دے یار سب حق تے آن سب نبی پاک سے ابا کس تے آن بولو حق تے آن سب سے ابا حق تے نے صرف چار نہیں تے جڑا ایک جملہ بولیا جاندہ ہے پانچ تن پاک ہو گئے تے باقا کتے چلے گئے ہائے انج کیا کر میرے کو ایک جملہ یاد کر لو انجا کیا کرو سب تن پاک جدو سب تن پاک اکھو گے حسین بھی پاک حسن بھی پاک حضرت علی بھی پاک امی فاطمہ بھی پاک تے سونا نبی بھی پاک تے ابو بکر بھی پاک حضرت عمر بھی پاک عثمان غنی بھی پاک بلال حبشی بھی پاک طلحہ زبیر پاک سعد سید پاک امیر حمزہ پاک آئے سارے پاک کیا کر جنہاں نے نبی پاک دے ہاتھ تے بیعت کر لئی ہے تے دیدار مصطفیٰ کر لے آئے وہ سارے دے سارے ہی پاک ہو گیا